جی السلام علیکم دوستو، کیا حال نے؟ خیریت سے ٹھیک ہو؟ میں تھوڑا اپنا براون سبدرت گنجرا اور اج ایک اور نئی ویڈیو لے کے براون دی خدمت وچ حاضر ہویا اور تسی ویکھ دے پے یوٹیوب چینل وسیب دے رنگ اینو سبسکرائب کرو نال ہی بیل آئیکن آل تے کر دیو تاکہ تو جو وی ویڈیو اپلوڈ کراں تہاڈے کول نوٹیفیکیشن ذریعے پہنچا رہے۔ اجنا با فرمائش جناب محترم بھائی ملک محب اللہ حسین آ فڈالی جناب انہاں دے پیارے دوست ملک عزیز کلیار حالہ ساؤتھ افریقہ اور جناب انہاں دے پیارے دوست ملک عامر کلیار حالہ سعودی عرب۔ کوئی دوڑے چند منٹ دی جناب پنجابی دوڑے دے حوالے نال حاضری، ویڈیو اچھی لگے تے لائک کمنٹس لازمی کرنا اور اپنی کمنٹس دی رائے بھی دینا، اور میرا فیس بک تے پیج جناب لوک شہر منصف دادا گنیرے دے نام تے اونوں جناب لائک کر لے سو، اے نمبر جڑا دتا ہے سچ مارسو تو میری اکھ سامنے آوے سدی ویڈیو شیئرنگ ہوئی ہے اوتھے جناب جا کے تسی سنگ نال کر سکدے ہو۔ اور جناب بھائی عزیز کلیار صاحب کے بہت تنگ ہاں وچ پردیساں دے میں تو گھر تے باہر چھڑائے غربت در در دا پنن تنا سکھیا ہاتھ دے کشکول پنائے غربت تے کدی سکھ نال سوندا میں ہموں میرے امن سکون ونجائے غربت او پلے کے چھوڑا ہی منصب دے میرے مگرو ہون تا لے غربت۔ اور جناب محترم بھائی عامر کلیار صاحب جناب کے دل کدی کدی ہو سڑ گیا داہے بندل ہے پردیس دا نا نہیں او وقت غربت وے کے چپ کر جانا کسی شہدا مالک ہاں نہیں تے ڈنگ چار حیات گزارن لئی ملی وطن تے وسن دی تھا نہیں بھلا ہو بھی غربت اتھیان سٹے جتھے وطن دا لبدا کان نہیں۔ اور محترم بھائی عزیزہ میرے ملک محب اللہ حسین صاحب کہ تیرے خط آمن دی کت کت راسی او کری دین بچین تے ایا او دل کالا گھٹیاں مانگ رسی جے تائنا ولدا ڈھیا تے اقتل دی اقتل دا او شالا زین تے اثر پوی اجیا او دھمی نال جناب دیا مندا دے وکا سے دان سنیا دھمی نال جناب دیا مندا دے وکا سے دان سنیا۔ اور خصوصاً دوڑا جناب کالا جالے واسطے اسٹوڈنٹا واسطے کیونکہ پیپر وغیرہ بھی ہوتے پین ریزلٹ کنا دے نکلے نے تے کنا دے جناب اجے پیپر ہو رہے ہیں اور کئی بڑے پریشان نے جی ریزلٹ آیا تے کے بن سی کئی اون جناب پیار دے تھ مجبور نے کوئی پیار تو فیل تے کوئی پیپر تو فیل نان دی نظر دوڑا جناب کے ساڈے دل دے کالج وچ یارو پے پیار دے پیپر ہوندے ن او کئی رول دے ہن وچ گلیاں دے کوئی سکھ دے نال پیسوں دے ن تے بس سو چو ہک دو پاس تھے باقی جتنے ہن پیر ہوندن جڑے فیل ہو ویندن چن من سب ساری زندگی پیار کو لوندن او جڑے فیل ہو ویندن چن من سب ساری زندگی پیار کو لوندن کہ جدا نبی ساری زندگی اے روسیاں وچ ہن سجن منا کے کرنا او جڑا ساری زندگی بولیا نہیں اونوں یار بلا کے کرنا تے جے باواں بن کے سٹ گتیاں گل باواں پا کے کرنا اس من سب جنے کے کٹیا ہا تے در تے جا کے کرنا اس من سب جنے کے کٹیا ہا تے در تے جا کے کرنا۔ اور جناب کے جندی خاطر سٹے ہن کل لگ دے گیا او بھی آخر چھوڑے تے پیچھے پا کے پیار محبتان دے نا یار چڑو سے توڑے تے میری تریوی بیڑی آسان دی گیا آدمی بیلی بوڑے او میرے شہر وچ منصب آمینا ویندی واری گیا ہوڑے او میرے شہر وچ منصب آمینا ویندی واری گیا ہوڑے۔ اور جناب کے مو کوشش کیتی تیرے شہر چھوڑن دی تیرے شہر چ جانا سگیا تے بھول جاواں پیار او بچپن دا پر پیار بھلا نہ سگیا تے تیرا لک لک ملنا گلیاں تے او دین لہا نہ سگیا اگ لاواں منصب تیریاں تحفیاں نو پارو وی لا نہ سکیا۔ جی دوستو امید کرنا تو نے ویڈیو پسند آئی ہوسی، اگر جناب کوئی بھرا اپنے نال دی ویڈیو بنانا چاہندا تے میرے نمبر تو نظر آ رہا ہے ای واٹس ایپ دا اور نال میرے چینل سبسکرائب کر دسو مہربانی، بہت شکریہ، والسلام۔